قاری احمد حسن ساجد صاحب حافظ اللہ تعالیٰ تو سو آپ کے سامنے انشاءاللہ بیان فرما دے نے پورے نہماگ ساتھی بیٹھن تشریف لے آتے ہیں حضرت مولانا احمد حسن ساجد صاحب. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. ان الحمد للہ والصلاة والسلام على من لا نبی بعد. الحمد للہ ولجہ والصلاة والسلام على نبی ارسلہ اللہ بالحق بشیرا ونذیرا وداعیا الى اللہ بإذنه وسراجا منیرا. ان اللہ وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على محمد وعلى آل محمد صلى الله عليه وسلم وبارك وسلم ثم صل عليهم. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ويعلمهم الكتاب والحكمة وإن كانوا من قبل لفي ضلال مبين. شان والے نے بڑے گھر الف بیت جیما دا مل کوئی نہیں. جڑیا نام محمد نو لگن اونا سونی امیما دا مل کوئی نہیں. تجدی گود وچ میرا آقا کھیڈے جدی گود وچ میرا آقا کھیڈے اس دائی گلی ماں دا مل کوئی نہیں. جڑی نوریاں دیوے محبت تھی اس بہنے شیما دا مل کوئی نہیں. ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک دی ذات پاک واسطے. درود و سلام امام الانبیاء امام کائنات امام المرسلین امام اعظم امام دین حبیب کبریا جناب محمد الرسول اللہ. سارے پیار اور محبت ہے درود پاک پڑھو جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے. مدر سامن کرم بزرگو بھائیو واجب الاحترام معززات مکرمات پردہ نشین روحانی اسلامی ماں اور بہنوں
اج دی اے عظیم شان سیرت محسن انسانیت کانفرنس جو تسا احباب دے اس گاؤں اٹھ چک علاقہ سید والا دے اندر انعقاد پذیر ہے۔ میں دعا کراں گا جن احباب نے اج دے پروگرام دے تمام کیتا، بالخصوص بھائی محمود احمد صاحب اور اس مسجد دے امام خطیب مولانا ضیاء الرحمان صاحب، اللہ تمام دیا محنت کوششاں کاوشاں اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے۔ مولانا صاحب نے کرم مغرب دا وقت قریب قریب ہے، توجہ میرے وار رکھو، وقت بڑا ہی تھوڑے نہیں، وقت نہایت ہی تھوڑے وقت دے اندر انشاءاللہ میں تسا احباب دے سامنے چند گزارشات کرنا چاہنا، توجہ میرے وار رکھنا۔ محبوب علیہ السلام پوری کائنات پوری انسانیت دے مرشد بن کے آئے، آپ علیہ السلام دا انسانیت دے نال پیار، انسانیت دے نال محبت، اور محبوب علیہ السلام نے اس امت دی کتنی خیر خائی فرمائی، حضرات بے شمار مثالاں قرآن پاک دے اندر موجود نے۔ آئیے چند تساں احباب دے سامنے بیان کر کے اپنی بات کو ختم کراں گا، توجہ ہے نا ماشاءاللہ، اللہ تعالیٰ سلامت رکھے۔ سچے کھبے نہ ویکھو، میرے وال توجہ کرو، وقت نہ ضائع کرنا، صرف 30 یا 35 منٹ بقایا نے مغرب دے اندر، آؤ توجہ کرو، اللہ دا قرآن بڑے پیار نال بڑی محبت نال سماعت فرمانا۔ حبیب کبریا جناب محمد صلی اللہ علیہ وسلم، اللہ تعالیٰ نے میرے محبوب دے قلب اطہر تے قرآن نادل کیتا، رب نے اپنے قرآن دے اندر محسن انسانیت دا ذکر فرمایا، اللہ فرماتے ہیں لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا رسول من انفسهم يتلو عليهم آياته ويزكيهم ويعلمهم الكتاب والحكمة وإن كانوا من قبل لفي ضلال مبين۔ اللہ اکبر، اللہ فرماتے نے تحقیق اسی احسان کیتا، اپنا پیغمبر بھیج کر کے، میرے پیغمبر نے آ کر کے لوگاں نو قرآن پاک دیاں تلاوتاں سنائیاں، لوگاں دا کر کے تزکیہ کیتا، لوگاں نو کتاب دے حکمت دی تعلیم دتی، میرے پیغمبر دے آن تو پہلا ہر پاسے گمراہیاں، ہر پاسے خندیرے خندیرے، ہر پاسے جہالتاں جہالتاں، میرے پیغمبر نے آ کر کے تمام برائیاں دا خاتمہ کیتا، تمام جہالتاں دا خاتمہ کیتا۔ اللہ دے قرآن دا دوسرا مقام ہے، قال اللہ تعالی واذکروا نعمت اللہ کی علیکم اذ قلتم اعطا ارفع اللہ بین قلوبکم واصبحتم بنعمتی واصبحتم بنعمت اخوانا۔ اللہ اکبر، اللہ اللہ فرماتے ہیں لوگوں یاد کرو او ویلا جتوں تسی آپس دے اندر لڑن والے، آپس دے اندر جھگڑا کرن والے، میرے پیغمبر تشریف لے کر کے آئے، تو گاڑیاں لڑائیاں ختم کر کے میرے پیغمبر نے دوہانوں آپس دے اندر بھائی بھائی بڑا دیتا۔ آئے میرے پیغمبر دا کیڈا وڈا احسان ہے، پیغمبر نے بے وفائیوں ختم کیتیاں نے، میرے پیغمبر نے وفا دا درس دیتا ہے، پیغمبر نے بے خیائیاں ختم کیتیاں نے، میرے پیغمبر نے خیا دا درس دیتا ہے، میرے پیغمبر نے دشمنیاں ختم کیتیاں نے، ہمدردی تے احسان دا درس دیتا ہے۔ اللہ اکبر، اللہ اور میرے آقا علیہ الصلوۃ والسلام دے امت دے احسان ہے۔ اللہ اکبر، اللہ توجہ کر دیا جانا، غور کر دیا جانا، پہلی حدیث سماعت فرمانا، مسند احمدی روایت حضرت ابو امام
امامہ باخلی رضی اللہ تعالی کو رابی بیان کر دینے حبیب کبریا جناب محمد صلی اللہ علیہ وسلم سونے دا نام سندا دا تے محبت تے پیار درود پاک پڑھدا جا اللہ تعالی نے مینوں تینوں پیغمبر عطا کیتے مینوں تینوں رب عطا کیتے کیوں نہ شروع دے اندر محبت دل کہہ جاواں کہ رتبہ کمال آقا دا گھر بے مثال آقا دا رتبہ کمال آقا دا گھر بے مثال آقا دا اقاڑاں دے وچ جا کے قرآن پڑھتے رہے امت لگی دعاواں سرکار کر دے رہے پھر کہہ دیو ذرا سستی لا کے کہہ دو سبحان اللہ غاراں دے وچ جا کے قرآن پڑھتے رہے امت لگی دعاواں سرکار کرتے رہے جنت جلے کی جائے گا جنت جلے کی جائے گا پیار میرے آقا دا رتبہ کمال آقا دا گھر بے مثال آقا دا رتبہ کمال آقا دا گھر بے مثال آقا دا مارا تے مارا کھا کے ایک رب نوں پکار دا سونے نبی دے اتوں جند جانوار دا مارا تے مارا کھا کے ایک رب نوں پکار دا سونے نبی دے اتوں جند جانوار دا سونے نبی دے اتوں جند جانوار دا جنتاں چ ٹردا پھر دے جنتاں چ ٹردا پھر دے بلال میرے آقا دا رتبہ کمال آقا دا گھر بے مثال آقا دا حبیب کبریا جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے آقا دی صلاح و سلام تشریف فرما حضرات میں دسنا چاہنا میرے پیغمبر دے احسان میرے پیغمبر نے انسانیت دے نال کیویں پیار کیتا میرے آقا دی صلاح و سلام تشریف فرما کر کے ایک جوان چلدا چلدا آیا دوریا کر کے کھڑا ہو جاندے کہندے اے محمد صلی اللہ علیہ وسلم سنیا مینوں زنا دی اجازت دتی جائے مینوں بدکاری دی اجازت دتی جائے میرے آقا دی صلاح و سلام دے صحابہ قریب تشریف فرما کہندے نو چپ کر جا کیویں دے سوال کردا پیا اے کیویں دیاں گلاں پچھدا پے صحابہ نے غصے تے نفرت دا اظہار کیتا اللہ اکبر اللہ میرے محبوب نے صحابہ نو خاموش کرا دیتے اس جوان نو اپنے قریب بلا لے اللہ اکبر اللہ میرے آقا فرماتے نے او جواناں دس نا ہن پوچھ کی پوچھنا چاہنے انہیں اپنا سوال دہرائے میرے آقا نے صلوات و سلام فرماتے نے مینوں ایک گل دسنا کیا زنا کرنا اپنی ماں نال پسند کرے گا کیا بدکاری کرنا اپنی بہن تے بیٹی نال پسند کرے گا کیا بدکاری کرنا اپنی پھوپھی تے خالہ نال پسند کرے گا کہندا سونے تے کدی وی پسند نہ کراں گا ہن میرے پیغمبر دی زبان چوں جملے نکلے نے کاش اج دے جوان دے دل تے انہاں گلاں دا اثر ہو جائے انہاں جملیاں دا اثر ہو جائے میرے آقا فرماندے نے جواناں جدے نال توں بدکاری کرنا چاہ رہے او وی تے کسے دی ماں لگدی اے نال جدے نال توں بدکاری کرنا چاہ رہے
وہ بھی تے کسے دی بہن لگ دیئے نا جنہاں نال تو بدکاری کرنا چاہ رہے وہ بھی تے کسے دی بیٹی لگ دیئے نا وہ بھی تے کسے دی پھوپھی تے خالہ لگ دیئے ادھر میرے پیغمبر دی زبان چو جملے نکل دے جاندے نے ادھر جوان دیاں اکھاں ڈل دیاں جاندیاں نے ادھر میرے پیغمبر بول دے جاندے نے ادھر اس جوان دی زندگی بدل دی جاندی ہے اللہ اکبر اللہ اے میرے پیغمبر نے دی اکھاں دے اندر آنسو ویکھے نا رحمت کائنات نے مسلم انسانیت نے اپنے رحمت والے ہاتھوں اٹھا لے نے میرے آقا فرماتے نے اللہم غفر ذنبہ وتطہر قلبہ وحسن فرجہ اے میرے پروردگار میں تیرا پیغمبر دعا کرنا اللہ سونیا اس جوان دے گناہاں نو معاف کر دے اللہ جوان دے دل نو پاک تے صاف کر دے اے تیرے پروردگار اس جوان دی جوانی دیاں حفاظتاں فرما اللہ اکبر اللہ اے میرے پیغمبر نے ایسیاں تبلیغاں کیتیاں نے میرے پیغمبر نے ایسا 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 ڈنگ چڑھائے اللہ دی قسم صحابی بیان کر دے نے جب تک صحابی زندہ رہے انہیں کدی غیر مارن و نظرہ اٹھا کر کے نہیں تکیا کیوں نہیں تکیا واجو علموہم الکتاب والحکم و ان کانوا من قبل لفی ضلال مبین اللہ اکبر اللہ میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے امت احسان کیتا امت نو حیات دا درس دتا ہے اللہ اکبر اللہ جنیا کر کے بیٹھے ہو بڑے پیار نال بڑی محبت دے سوال کرنا چاہنا پیغمبر حیا والا ہوئے امتی بے حیا ہوے گل جج دی پیغمبر دیاں اکھاں دے اندر حیا اینا حیا میں قربان جاواں حضرت ابو سعید خدری رضی اللہ تعالی کو بیان کر دے نے اینا عرب دی کواری لڑکی دے اندر حیا نہیں سی پایا جاندا جنہ میرے پیغمبر دے اندر حیا پایا جاندا سی اے امتیا پیغمبر حیا والا تے تو بے حیاں کریں گل جچ دی نہیں اللہ اکبر اللہ میرے پیغمبر دے سن نو مانے اپنی اکھاں دے اندر حیا پیدا کریا کرے اڈ کسے دی عزت نو حیا نال ویکھے گا کل تیری عزت نو حیا نال ویکھیا جائے گا اڈ کسے دی عزت نو بری نظر نال ویکھے گا کل تیری عزت نو بری نظر نال ویکھے گا اللہ اکبر اللہ اڈ کسے دی عزت نو رات دے اندھیرے دے اندر بدنام کرے گا کل تیری عزت چوکاں تے چرستیاں دے اندر نلام ہو کر کے رہ جائے گی آ اپنی اکھاں دے اندر حیا پیدا کر لے اللہ اکبر اللہ اے کوئی ربیع الاول دے مہینے دا پیغام اے اے کوئی میرے پیغمبر دی ولادت دا مقصد اے اے کوئی میرے پیغمبر دی آمد دا مشن اے اللہ اکبر اللہ اگلی حدیث سماعت فرمانا صحیح مسلم دی روایت اے حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالی عنہما بیان کر دے نے حبیب کبریا جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے آقا دی صلوات و سلام تشریف فرما نے ہن کہ ایک جوان چلدا چلدا اے انے ہاتھ دے اندر انج سونے دی انگوٹھی پہلی ہوئی اے تے آقا دی صلوات و سلام دے قریب آیا نا محبوب نے نفرت دا دخار کیتا ہن کر کے دے ہاتھ دے اندر انگوٹھی اتار کر کے پھینک دتی اے اللہ اکبر اللہ حضرات توجہ کرنا اج جننے بھی آ کر کے بیٹھے ہو بریلوی او تد بھی سنو اخلے سنت تو تد بھی سنو اخلے حدیث تو تد بھی سنو اللہ کی قسم اسی سارے اس پیغمبر نو منن والے اسی سارے اس پیغمبر دا کلمہ پڑھن والے اج اپنے ایمان تے اپنی محبت دے غور کریے ساڈا پیار سچے یا نہ صحابہ دا پیار سچے اللہ اکبر اللہ اڈ کر کے میرے پیغمبر نے سونے دی انگوٹھی اتار کر کے پھینک دتی ہے مجلس مک گئی میرے آقا اپنے گھر دے اندر تشریف لے گئے نے اللہ اکبر اللہ صحابہ کہندے نے یارا انگوٹھی اٹھا لے سونا مرد واسطے حرام نے عورت واسطے تے حرام نہیں انج کرن جا کر کے انگوٹھی اپنے بیوی بچیاں نو دے دی تیرے گھر والےاں دے کم آڈے گی اللہ دی قسم جڑا صحابی نے جواب دتا آبے سر دن لکھن دے قابل ہے صحابی بول کر کے کہندا اللہ
واللہ لا آخذ وقت تدقق رسول اللہ اللہ اکبر اللہ اللہ دی قسم میں انگوٹھی نہیں اٹھاواں گا کیوں نہیں اٹھاواں گا وہ جڑی چیز میرے پیغمبر نو چنگی نہیں لگدی میں اودا کی کرنا اے مینوں انج لگدے صحابی کہنا چاہندے جڑی چیز میرے پیغمبر نو چنگی نہیں لگدی بھاویں سونا کیوں نہ ہوئے میں اودا کی کرنا اے میں اپنی ملت دے جوان کولو پوچھنا چاہنا وہ میرے پیغمبر نو سود کدو چنگا لگدا اے میرے پیغمبر نو موسیقی کدوں چنگی لگ دیئے میرے پیغمبر نو مجرا کدوں چنگا لگ دے میرے پیغمبر نو زنا کدوں چنگا لگ دے میرے پیغمبر نو خرافات کدوں چنگیاں لگ دیاں نے میرے پیغمبر نو شادی تے نچنا کدوں چنگا لگ دے میرے پیغمبر نو شادی تے موقع تے رسمے کے ناتے تمام کدوں چنگا لگ دے ہائے اپنے گرے بون دے اندر چانکیے مسلمان اسی اپنے نپنے آپ نہ لے ذرا انصاف کریے محبت دا دعویٰ کرنی محبوب دیا سنتا تو دور کیوں پھرنے آ حالا سانو پیغمبر رب نے عطا کی دے اللہ دی قسم دی دی ہر عطا ہی رب نے انوکھی بڑا دی دی ہے دی دی ہر عطا ہی کائنات دی رب نے عطا بڑا دی دی ہے آمد دعوت دینا چاہنا اس صحابی نے میرے آقا دی محبت دے اندرے سونا چھٹ دیتے نہیں اٹھایا آج جناب آج دے جوان دی شادی میں دیکھیا انہیں خات دے اندر تو انگوٹھیاں پائیاں نے میں کیا بھائی جان کی گل ہے اپنے خط دے اندر دو انگوٹھیاں پہنیاں جے سونا تے مرد واسطے حرام نے کہندا مولانا کی پوچھتے جے ایک ماپیاں دتی ہے تے ایک سہریاں دتی ہے جے ماپیاں والی اتار دتی ماپے ناراض ہو جان گے سہریاں والی اتار دتی تے سہرے رس جان گے اج ولیمے دا دن ہے میں نمبرداراں دا منڈا جے میرے خط دے اندر سونا انگوٹھی نہ ہوئی لوگ کہن گے نمبرداراں دا منڈا دے خط دے اندر انگوٹھی سونا کوئی نہیں لوگ گلاں کرن گے ہائے لوگاں دیاں گلاں دا فکر تینوں محبوب دی حدیث دا فکر کوئی نہیں لوگاں دے تانے تے مینے دا فکر اے میرے پیغمبر دی سنت دا فکر کوئی نہیں آ میرے پیغمبر دا طریقہ اپنا میرے پیغمبر دی سیرت تو اپنا اللہ اکبر اللہ او پیغمبر جنوں رب نے شانہ اے عطا کیتیاں او پیغمبر جس پیغمبر نوں عظمت رب نے عطا کیتیاں جنہ تے بارے میں تے گلی گلی کہندا پھرنا وے آ تین شان سناوا شان پیر دیا بدد منیر دیا تین شان سناوا شان پیر دیا بدڑ منیر دیا تین شان سناوا شان پیر دیا بدڑ منیر دیا ساڈیاں تے اللہ سائیں عزت ودائیاں نے سنتا رسول دیا ساڈے حصے آئیاں نے اللہ اکبر اللہ جی محبت کرے تے میں انج کہہ جاواں اللہ دی قسم سینے تے خط بنن والی سن ساڈے کولے رب ولی دین والی سن ساڈے کولے اچھی آمین والی سن ساڈے کولے امام دے پیچھے پاتے اپن والی سن ساڈے کولے نماز دے اندر کندھے نال کندھا ملان والی سن ساڈے کولے پیر نال پیر ملان والی سن ساڈے کولے اس واسطے میں تے محبت کہندا پھرنا ساڈیاں تے اللہ تائیں عزت بتائیاں نے سنتا رسول دیاں ساڈے گیسے آئیاں نے سنتا رسول دیاں ساڈے گیسے آئیاں نے اینہ سنتا تو صدقے جاواں اینہ سنتا تو صدقے جاواں شانا پیر دیا بدڑے منیر دیا تین شان سناوا شانا پیر دیا بدڑے منیر دیا محبت کرو میرے بھائی احسان الہی الہ باپ تو تشریف لے کر کے آئے محبت کر دے پہنے تسی بھی محبت کرو را محبت نل کہہ دو سبحان اللہ
تینو شان سنا وا شانا پیر دیا بدن منیر دیا. جڑا میں جملہ کہن لگا یقین داخلے دل لوگ بیٹھے محبت ایمان تا ہو جائے گا. قسم خدا دیے عقیدہ ساڈا سچا اے ساڈیاں امام چو امام ساڈا اچا اے. اللہ رحمت قسم خدا دیے عقیدہ ساڈا سچا اے ساڈیاں امام چو امام ساڈا اچا اے. بڑے پیار دی گل اے اللہ دی قسم امام ابو حنیفہ رحمت اللہ تعالی رونا ادب کرنا احترام کرنا امام شافعی رحمت اللہ تعالی رونا ادب کرنا احترام کرنا امام احمد بن حنبل رحمت اللہ تعالی رونا ادب کرنا احترام کرنا امام مالک رحمت اللہ تعالی رونا ادب کرنا احترام کرنا امام جعفر رحمت اللہ تعالی رونا ادب کرنا احترام کرنا امام تقی رحمت اللہ تعالی توجہ میرے ور رکھو امام تقی رحمت اللہ تعالی رونا ادب کرنا احترام کرنا امام نقی رحمت اللہ تعالی رونا ادب کرنا احترام کرنا جن امام دین نے میں سارے نو اپنے جناب اللہ کی قسم اپنے آپ انہاں دا محبت انہاں دا ادب احترام کرنا. لیکن جتوں تک میرے عقیدے دا تعلق ہے جتوں تک میری محبت دا تعلق ہے میں تے محبت دی صدا لگاندا پھرنا. قسم خدا دی عقیدہ ساڈا سچا اے ساڈیاں امام چو امام ساڈا اچا اے ساڈیاں امام چو امام ساڈا اچا اے. اودے قدماں وچ رل جاواں اودے قدماں وچ رل جاواں شانا پیر دیا بدن منیر دیا تین شان سناواں شانا پیر دیا بدن منیر دیا. کی شانا میرے پیغمبر دیا اللہ دا قرآن اعلان کرے اور میں اعوذ باللہ من الشیطان الرجیم بسم الرحمن الرحيم. والضحى والليل إذا سجى ما ودعك ربك وما قلى وللآخرة خير لك من الأولى ولسوف يعطيك ربك فترضى ألم يجدك يتيما فآوى. دنیا رہن دا طریقہ دسیے آگے تیسری حدیث سماعت کرواڑا اور اپنی محبت تے اپنے پیار تے غور کر دیا جانا. یہ بھی صحیح مسلم دی روایت تے سیدنا خضر تے انس بن مالک رضی اللہ تعالی عنہ بھی بیان کردے نے حبیب کبریا علی سلام تو سلام دے صحابی حضرت ابو طلحہ انصاری رضی اللہ تعالی کو انہاں دے گھر دے اندر مجلس لگی ہوئی ہے انہاں دے گھر دے اندر محفل سجی ہوئی ہے محفل بھی کدی ہے شراب دی محفل ہے نکل کے لوگ جمع ہو کر کے بیٹھے نے شراباں پیتیاں جاڈیاں نے. اللہ کو اکبر ادھر میرے آقا دی سلام تو سلام تے اللہ تعالی نے قرآن نازل کیتے رب نے شراب نو حرام قرار دے دتے. آپ فرما دے نو میرے صحابی جا جا کر کے مدینے دیاں گلیاں دے اندر اعلان کر دے اج تو بعد مسلمان تے شراب حرام ہو گئی ہے. اللہ کو اکبر اللہ اے کر کے میرے نبی دا صحابی بدار دے اندر نکلے آواز لگاندا پھر دے لوگ مسلمان نو شراب حرام ہو گئی ہے شراب حرام ہو گئی ہے. اللہ کو اکبر اللہ ادھر حضرت انس فرما دے نے
میں حضرت ابو طلحہ تے گھر دے اندر لوگاں نوں شراب پلاندا پیا۔ حضرت ابو طلحہ فرماندے ادھر میرے وال توجہ رکھنا۔ حضرت ابو طلحہ فرماندے نے جا انس بار ویکھ کر کے آواتاں کیویں دیاں دیاں پیاں نے، پکاراں کیویں دیاں دیاں پیاں نے، صداواں کیویں دیاں دیاں پیاں نے۔ حضرت انس کہندے نے میں گھروں باہر نکلیا نا، ویکھیا نبی دا صحابی کہندا پھر دے لوگوں شراب حرام ہو گئی ہے، لوگوں شراب حرام ہو گئی ہے۔ حضرت انس فرماتے نے میں واپس آیا آ کر کے یہ پیغام دیتا نا، اج کر کے جدوں میں پیغام دیتا تے سارے صحابیاں نے شراب اوتھے ہی سٹ دیتی ہے۔ اللہ اکبر اللہ۔ اج کر کے اس آرڈر آن تو بعد مدینے دیاں گلیاں دے اندر شراب اج چلدی پھردی ہے جویں پانی رڑیا کردا وے۔ اللہ اکبر اللہ۔ کیوں کیوں کا دے واسطے میرے پیغمبر دا حکم جو آ گئی ہے، میرے نبی دی حدیث جو آ گئی ہے، اللہ دا قرآن جو نازل ہو گئی ہے، اوے میرے پیغمبر نے شراب تے ثواب تے منع کیتے۔ بندہ شراب پی لیندے تے بندے دے خواص قائم ری لیندے۔ اے شراب پی کر کے بندہ گاڑیاں بک دے، شراب پی کر کے بندہ سنا کر لیندے، شراب پی کر کے بندہ قتل کر لیندے۔ وہ جتو انسانی کتی فتنے دے پتا ہندی سی، میرے پیغمبر نے وہ فتنہ مٹو ہی مکا دیتا ہے، چڑھ تو ہی مکا دیتے۔ پر میں کیوں نہ کہوں میرا پیغمبر محسن انسانیت بن کے آئے۔ اللہ اکبر اللہ۔ میں کی احسان بیان کرا اپنے پیغمبر دے، آخری بات کرا تے اپنی بات ختم کرا۔ اللہ دی قسم ایسے دور دے اندر میرا پیغمبر احسان بن کے آیا، ایسے دور دے اندر میرا پیغمبر محسن بن کے آیا۔ آئے جدوں انج لوگ زندگی بسر کردے پے سن جویں انہاں نوں عقل ہی کوئی نہیں سی، شعور ہی کوئی نہیں سی۔ ایتے نالوں ود کے جہالت کی ہو سکدی ہے؟ لوگ بیت اللہ دا طواف بھی کردے سن تے ننگیاں ہو کر کے کردے سن۔ اللہ اکبر اللہ۔ ایتے نالوں ود کے جہالت کی ہو سکدی سی؟ اپنے ہتھاں نال لکڑیاں تے بت بنا کے، اپنے ہتھاں نال پتھراں تے بت بنا کر کے انہوں دے سامنے سجدہ کیتا کر دے۔ اللہ اکبر اللہ۔ تے سب تو بڑی جہالت اپنے گھر دے اندر پیدا ہون والی بیٹی۔ اللہ اکبر اللہ۔ جوں کی جنم لیندی ہے تینوں زندہ درگڑ کر دیتا جاندے۔ اللہ دے قرآن نے نقشہ بیان کیتا، اللہ فرماندے نے وا ایزام بشیدا اخت ہم بلن سا صلا بجد مسوتم وا خوا قزیم۔ اد کر کے بیٹیاں نوں زندہ درگڑ کر دیتا جاندا۔ میرے پیغمبر آئے، میرے پیغمبر نے آ کر کے اس کائنات نو رحمت دا پیغام دیتا ہے۔ اے اٹھ چک سید والے تے عباسیا، اج ربیع الاول آیا، مادر دل میری باپ دا غصہ نہ کرنا، ربیع الاول آیا۔ اسی بدار سجا لے، مینوں کوئی اعتراض نہیں، بدار سجا پاوے نہ سجا، اسی چھڈیاں لگا لیاں، مینوں کوئی اعتراض نہیں، چھڈیاں لگا تے پاوے نہ لگا۔ میں اسی جناب لائٹاں لگا لیاں، مینوں کوئی اعتراض نہیں، لائٹاں لگا پاوے نہ لگا۔ میں تے اے پوچھنا چاہنا وا، وہ جتے بدار سجا لے نے، جتے چنڈیاں لگا لیاں نے، جتے لائٹاں لگا دیاں نے، مینوں دس اپنے گھر دے اندر پنج وقت دی نماز بھی شروع کیتی ہے کہ کوئی نہیں؟ اللہ اکبر اللہ۔ بازار سجا لے نے، اپنے چہرے تے میرے پیغمبر دی سنت بھی سجائی ہے کہ کوئی نہیں؟ اللہ اکبر اللہ۔ چھڈیاں لگا لیاں نے، اپنی بیٹی نو پردے دا بھی آکھیے کہ کوئی نہیں؟ اپنے بیٹے نو نماز پڑھن دا بھی آکھے تے کوئی نہیں؟ ہائے جڑے کرن والے کم سن اسی چھڑ دیتے، جڑیاں میرے پیغمبر دیاں سنتا سی انہاں نو بھلا دیتا۔ اللہ اکبر اللہ۔ چھڈ دے رسم و رواج دا کھیڑا، چھڈ دے رسم و بدعات دا کھیڑا۔ اللہ دی قسم آ میرے پیغمبر دا طریقہ بنا لے، آ میرے پیغمبر دے سان من لے۔ میرے پیغمبر کی پیغام لے کر کے آئے نے، میرے پیغمبر کی رحمت دی بہار لے کر کے آئے نے، میرے پیغمبر کی رونقاں تے وقار لے کر کے آئے نے۔ اللہ اکبر اللہ۔ میں ویکھیا، میں ویکھیا اپنے معاشرے دے اندر، ویکھیا گھر دے اندر پیدا ہون والی بیٹی تو نفرتاں کیتیاں جا رہیاں نے۔ اج وی معاشرے دے اندر جے دی بہن اپنی وراثت دا حق من لوے تے جناب نو گھروں باہر کر دتا جاندے، ایتا کیسہ دے دتا جاندے تے کہندے نے اپنا کیسہ لے چلیے تے دوبارہ ساڈے دروازے
جواب دیتے قدم نہ رکھی اللہ کو اکبر اللہ خائے او پیغمبر تے نتیجہ نو ختم کروا تے آیا ایک سلسلہ تو صحیح آپ دی روایت بیان کراں تے گل ختم کرا اللہ کو اکبر اللہ حضرت انس بن مالک رضی اللہ خدا کو بیان کر دے نے حبیب کبریا جناب محمد صلی اللہ علیہ وسلم اے آکا دی صلوات و سلام تشریف فرما نے این کر کے میرے نبی دے قریب ہے میرے نبی دے کسے غابی بیٹھا ہوئے اللہ کو اکبر اللہ اس دوران اس غابی دا بچہ چلدا چلدا ہے ان بچے نو آندے ہاں ویکھیا تے کر کے چہرہ کھل گیا دور ہی باتو پھلا لینے بیٹا کر کے کلے جن لگی ہے اللہ کو اکبر اللہ او لوگوں ماپیاں نو اولاداں تے بڑے شوق ہویا کر دے نے باپیاں نو اپنیاں اولاداں دیاں بڑیاں محبتاں ہویا کر دیاں نے ایں کر کے میں اپنے بیٹے نو قریب کیتا اے اے دم مٹھا چومے آئے اینو اپنی گودی دے اندر بٹھا لے اور تھوڑی دیر گزری نا ایدی چھوٹی جی معصوم بچی جلدی چلدی آئی اے اللہ کو اکبر اللہ ایں کر کے بچی چھوٹے چھوٹے قدموں دے چلدی چلدی آ کر کے ایں کر کے بابے دے گوڈے نال آ کر کے بیٹھ جاندی اپنے باپ دے قریب آ کر کے بیٹھ جاندی ہے غابی نے اس بچی نو نہ کلیجے نہ لائے نہ متھا چومئے نہ گودی دے اندر بٹھائے نہ محبتاں کیتیاں نے میرے پیغمبر سارا منظر ویندے پئے نے اوے اٹھ چک دیا باسیا او کیڑی بات باپ نہیں سمجھ سکیا او بات میرے محمد نے سمجھ دئی ہے صلی اللہ علیہ وسلم نے اج بیٹی دا چہرہ مرجایا میرے پیغمبر نے ویکھیا نا میرے آقا فرماتے ہیں صحابیا انصاف نہیں ہو کیتا انصاف نہیں ہو کیتا بیٹا اے تے محبتاں کیتیاں نہیں بیٹی آئی اے تے انج محبت دا دخار نہیں ہو کیتا اے بات میں محمد نو چنگی نہیں لگی اج وی میں سوال کرنا چاہنا اپنے مسلماناں کولو اج بیٹے دی شادی تے 10 لاکھ لگا دیتے بیٹی دی شادی تے 2-3 لاکھ لگا کر کے کہندے ایدی جناب شادی تینو جگیز دے دیتے تیری وراثت دا حق ہی مک گئے نا انج نہ کریا کر تیاں دا حق نہ ماریا کرے اللہ کو اکبر اللہ ان چیزاں نو تے میرا پیغمبر ختم کرن واسطے آئے قاد اللہ کو تعالی لقد من اللہ کو علی المؤمنین اس باستی مرسول رسول من انفسهم يتلو عليهم آياته ويزكيهم ويعلمهم الكتاب والحكمة وإن كانوا من قبل لفي ضلال مبين اللہ اکبر اللہ میرے پیغمبر نے ان چیزاں دا خاتمہ کیتا لوگاں نوں دسیا آو لوگ اس پیغمبر دے تابے دار بن جو اس پیغمبر دے فرما بردار بن جو میری گفتگو مک دی میری گفتگو دا نہ چھوڑے وے اونے میرے پیغمبر دی آمد نوں کی سمجھیا جنے شراب نہیں چھڈی اونے میرے پیغمبر دی آمد نوں کی چھڈ سمجھیا جنے مجرا نہیں چھڈیا اونے میرے پیغمبر دی آمد نوں کی سمجھیا جنے موسیقی تے گانا نہیں چھڈیا اونے میرے پیغمبر دی آمد نوں کی سمجھیا جنے شادی تے کنجر نچانے نہیں چھڈے جنے شادی تے موقع تے مہندی دی رسم نہیں چھڈی آ اس پیغمبر دا تابع دار بن جا اس پیغمبر دے آکھے لگ جا اپنے پائی دا حکم پورا کراں تے گل ختم کراں رات میرے نبی دی تابع داری کرے اللہ تینوں بیت اللہ دا خاج مرا نصیب فرمائے میرے دل دا بھیتی اللہ میری جان دا اے مجبوری جڑے مجبور بیٹھے اندر محبت نال کہہ دے سبحان اللہ
یہ مطلب مجبور بیٹھے جے میرے دل دا بھیتی اللہ میری جان دا اے مجبوری میرے دل دا بھیتی اللہ میری جان دا اے مجبوری مینوں بیت اللہ دکھلا دے میری حسرت ہو جے پوری میرے دل دا بھیتی اللہ میری جان دا اے مجبوری رب سونیا کرم کما دے سانو اپنا گھر دکھا دے جنہاں دا دل کر دے محبت نال سارے کہہ دو آمین رب سونے کرم کما دے سانو اپنا گھر دکھا دے رب توں اسباب بنا دے مولا توں اسباب بنا دے نہیں چلی جاندی دوری میرے دل دا بھیتی اللہ میری جان دا اے مجبوری اور بڑا محبت بھریا جملہ تیرے در تے دوا والے کھما نالے حجرے اسود چما تیرے در تے دوالے کھما نالے حجرے اسود چما تیرے در تے دوالے کھما نالے گجرے اسود چما سر سجدے وچ رکھ آنکھاں سر سجدے وچ رکھ آنکھاں جے ہو جاوے منظوری میرے دل دا بھیتی اللہ میری جان دا اے مجبوری مکے دی گل کیتی مدینے دی نہ کریے تاں نام ساتھی ہوئے گی مدینے دی گلی گوے تو رن دا پھری مزا آوے مدینے دی گلی ہووے تو ڈنے دا پھری مزا آوے مدینے دی گلی ہووے تو ڈنے دا پھری مزا آوے او باغوں ونے کھجیاں دے او باغوں ونے کھجیاں دے پھرن دا پھری مزا آوے مدینے دی گلی کھلوے تو رنے دا پھری مزا آوے میرے اللہ میری قسمت دے وچ لکھ دے موت مدینے دی سارے کہہ دیو آمین یا اللہ سانو سارے انو مدینے دی موت نصیب فرما میرے اللہ میری قسمت دے وچ لکھ دے موت مدینے دی بقی وچ قبر ہووے بقی وچ قبر ہووے مرن دا پھری مزا آوے بقی وچ قبر ہووے نرن دا پھری مزا آوے مدینے دی گلی ہووے ترن دا پھری مزا آوے اللہ تعالیٰ اس سونے دا تابع دار بنائے فرما بردار بنائے جو کچھ سنیا سنایا عمل دی توفیق عطا فرمائے آخر دعوی الحمدللہ رب العالمین